दिन हशर दे सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना। दिन हशर दे सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना। ओ साडे वर्गियां गुनाहगारां नू साडे वर्गियां गुनाहगारां नू सुन कुट के सीने ला लेना। सुन कुट के सीने ला लेना। ओ जिथे कुल नबियां ने ना करनी बस पीर मेरे ने हाँ करनी। और जिथे कुल नबियां ने ना करनी बस पीर मेरे ने हाँ करनी। उथे सब नबियां उथे सब नबियां मेरे आका नू उथे सब नबियां मेरे मुर्शद नू अपना सरकार बना लेना। अपना सरकार बना लेना। दिन हशर दे सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना। उथे कौसर दा इक हौज़ा सी उथे कौसर दा इक हौज़ा सी जिथे सोना जलवा फरोज़ा सी। जिथे सोना जलवा फरोज़ा सी। जिस जाम को सरदा पी लेना ओनू रब ने ते अपना बना लेना। दिन हशर दे सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना। ओ साडे वर्गियां गुनाहगारां नू साडे वर्गियां गुनाहगारां नू सुन कुट के सीने ला लेना। दिन हशर दे सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना। और भी सोनी जी और पढ़नी है इत्थे रखो साडे कोले रखो। मेरे आका मदनी दा मेरे आका मदनी दा हर यार बड़ा सोना। सिद्दीक उमर उस्मान करार बड़ा सोना। साहबा मेरी जान मैं जावा कुर्बान। साहबा मेरी जान मैं जावा कुर्बान। एक वक्त जो खाया वे वंज यार नु यार जगावे। जड़ा मोटियां ते जा चावे विच गार दे डेरे लावे। ओ वार बड़ी सोहनी ओ प्यार बड़ा सोहना। सिद्दीक उमर उस्मान करार बड़ा सोहना। ओ इश्क दा बहर अमी के किती अव्वल जिस तस्दीके नहीं कीती कोई तहकीके ओदा नाम अबू बकर सिद्दीके। दोबारा पढ़िए दोबारा। ओ इश्क दा बहर अमी के ओ इश्क दा बहर अमी के किती अव्वल जिस तस्दीके नहीं कीती कोई तहकीके ओदा नाम अबू बकर
اول رفاقت دا پہلی اول رفاقت دا گلہار بڑا سونا صدیق عمر عثمان قرار بڑا سونا صحابہ میری جان صحابہ میری جان کرنی ہے آپ نے، ٹھیک ہے؟ صدیق اکبر گلی گلی نگر نگر ابو بکر گلی نگر نگر ابو بکر او عشق دا بحر امی کے کیتی اول جس تصدیق نہیں کیتی کوئی تحقیق او دا نام ابو بکر صدیق پہلی اول رفاقت دا گلہار بڑا سونا صدیق عمر عثمان قرار بڑا سونا صحابہ میری جان میں جاوا قربان صحابہ میری جان میں جاوا قربان وحشانہ پائیاں یارا ان نال منال مزارا میں ویکا کیاں ٹارا تے جندڑی اپنی وارا پاکا نل الفت دا پاکا نل الفت دا اظہار بڑا سونا صدیق عمر عثمان قرار بڑا سونا کیا شان ہے اللہ اللہ دیتا تاپ مسلح میرے پیر علی وی واللہ ہے پڑھیا صدیق دا پلہ ہے دردی اطاعت دا ہے دردی اطاعت دا معیار بڑا سونا صدیق عمر عثمان قرار بڑا سونا صحابہ میری جان میں جاوا قربان صحابہ میری جان میں جاوا قربان ابو بکر صدیق اکبر ہے سونا دل پیر عمر ہے عثمان سلام دا گھر ہے دروازہ علی حیدر ہے باغ رسالت دا ہے باغ رسالت دا گلزار بڑا سونا صدیق عمر عثمان قرار بڑا سونا صحابہ میری جان میں جاوا قربان صحابہ میری جان میں جاوا قربان ماشاءاللہ احتشام عبداللہ آج کی اس کانفرنس کی خاص بات یہ احتشام عبداللہ ماشاءاللہ یہ بچہ اللہ تعالیٰ نے بہت صلاحیتوں سے نوازا ہے الحمدللہ اللہ دعا کریں اللہ تعالیٰ اس کو نظر بد سے بچائے یہ بچہ ضد کر رہا ہے کہ میں نے 2 بول مولانا حافظ بنیامین عابد کے سنانے ہیں میں نے آپ سنیں گے حیران رہ جائیں گے آپ ذرا سنیں صرف 2 منٹ کے لیے الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اما
بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعددا يحسب أن ماله أخلدا مال آ گیا پیسہ آ گیا ان کی کر دے الذی جمع مالا وعددا نالے دتیاں رکھی جاندے نالے گنی جاندے 1 لاکھ ہو گیا 2 لاکھ ہو گیا 3 لاکھ ہو گیا نالے دتیاں رکھی جاندے نالے گنی جاندے ایڈی گندی عادت پیسوں گنن دی ہر ویلے ہی گنی جاندے تاکہ نماز پڑھدا بھی گنی جاندے فرمایا الذی جمع مالا وعددا گنی جاندے جمع کیتی جاندے تے سمجھدا پتہ کی ہے یحسب ان مالہ اخلدا میرے ATM کارڈ دا پاسورڈ کس نو پتہ نہیں لگ سکدا میرے بینک دا لاکر کوئی نہیں توڑ سکدا میرا جڑا ٹرنک نو تالا لگا ہے وہ بھی کوئی نہیں بن سکدا کوئی میری دولت نہیں لے سکدا حالانکہ بنایا انہوں اللہ نے پیدا انہوں اللہ نے کیتا ہے تے خلاف ہوندی کڑا ہے وردا اللہ فرماندے نے کملا ہے بردے نو پتہ ہی کوئی نہیں اللہ کس گل دا فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها زلزلہ آیا ہے لاکر ٹٹ گئے نے بینک تباہ ہو گیا نے پاسورڈ برباد ہو گئے نے مالا دے ٹیر لگ گئے نے تے روندا کہندا ہائے ہائے او مالے جدی خاطر میں اپنے ابے دا قتل کر دتا اے او مالے جدی خاطر میں اپنے پرا دا گلا دبا دیتا اے او مالے جدی خاطر میں اپنی امی دا خون کر دیتا اے او مالے جدی خاطر میں نمازاں چڑھ دیتیاں جمال نو پوچھ دئی کوئی نہیں اج مال دے نیڑے ہی کوئی نہیں جاندا پیر جی مال دی کوئی حیثیت نہیں ہو مال انجیے جاوے جناب مہنی مہنے ایک بڑی اسرائیلی روایت دا ذکر کیتا اللہ اللہ ملک الموت نہ ملک الموت انہوں پوچھا گیا بھی تینوں بھی کدے کسی دی جان کٹن لگے کوئی ترس ہے کہ کوئی نہیں انہیں آکیا مینوں 2 وری آیا کدوں ایک مینوں اللہ رب العزت نے حکم دیتا جہاں فلا جگہ ٹوڑ جائے ایک عورت اپنے بچے نوں دودھ پئی پلان دیے ایسے حال وچ عثمان دی جان کٹ لے تے روح کٹ لے تے جدو عثمان دی میں جان کٹن لگا نا تے مینوں ترس آ گیا ہے اس بچے دا کی بنے گا جڑا اپنی ماں دا دودھ پیندا ہے ایک مینوں دو ترس آیا تے دوسرا مینوں دو آیا جدو میں قارون دی جان کڈن لگا قارون کون ہے جنوں اللہ تعالیٰ نے بڑا مال دیتا سی اینا مال سی کہ انہیں اپنے مال نال ایک بڑا وڈا محل بنایا سونا لایا چاندی لائی درہم پیسے ہیرے جواہرات جڑے اس محل دے اندر تے جدو محل بن گیا نا تے کہندا ہے محل نہیں ہے جنت ہے پتہ نہیں رب نے دینی ہے کہ کوئی نہیں میں اپنی ذاتی جنت بنا لئیے پتہ نہیں ہوتے لبنی ہے کہ کوئی نہیں میں اپنی ذاتی جنت بنا لئیے ہجے ایک پیر باہر ہے تے ایک پیر اندر ہے تے جدو داخل ہونے لگا ہے مینوں رب العزت نے حکم دیتا جان کٹ دے دی تے جدو میں اندی جان کٹن لگا نا تے مینوں ترس آ گیا ہے کوئی 2-4 منٹ وچ پھر لیندا تھوڑا جا مینوں اللہ رب العزت نے فرمایا گل سن ملک الموت اور جدی جان کڈی سی تو او جڑا بچہ سی او قارون ہی سی اس بچے نو اسی رحمت نال بڑا کیتا پیسہ دیتا مال دیتا درہم دیتے دینار دیتے جدوں مالا مال کر دیتا دولت
بنا لئیے تے ایک پیر جے اندر ہے تے ایک پیر باہر ہے تے جدو داخل ہون لگا ہے منو رب العزت نے کیا اللہ رب العزت نے کیا جا جان کڈے دی جا کڈے دی جان کھچ دی روح تاکہ قیامت تک آنے والے مالداراں نو پتہ لگ جاوے گل مال نال نہیں بندی گل نیکا مال نال بندی ہے ماشاءاللہ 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 ماشاءاللہ